الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی دربار در بار وچ بے حد و حساب درود و سلام. اللہ کریم دے حضور دعائے اج دی بابرکت با مقصد عالی وقار حسین بزم قبول و منظور فرمائے. اس مقدس اور حسین بزم وچ جتنے احباب دور تو قریب تو تشریف فرما ہوئے ہو، جملہ مصروفیات ترک کر کے ہر ایک آن والے غلامان رسول عشاقان رسول ہر فرد نو رب ذوالجلال اپنی جناب جو قدم قدم تے خیر اور لمحہ بلمحہ برکات نصیب فرمائے. رب ذوالجلال اس بزم دے صدقے نال اسلام نو غلبہ، مسلمانوں نو عزت و وقار اور اہل ایمان و اتحاد و اتفاق نصیب فرمائے. مادر وطن پاکستان نو معاشی، تجارتی، اقتصادی ترقیاں، امن و استحکام دی برکات اور نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے. جس نے اپنے عہدہ منصب دا ناجائز فائدہ اٹھا کے مادر وطن لٹیا، قوم دا خون پسینہ چوسیا، عقیدہ ختم نبوت تے شب خون ماریا، حضور دے دشمنانوں اور دھرتی ماں دے غدارانوں فیسیلیٹیٹ کر کے ملک تو باہر نکالیا. خالق کائنات ہر اس ناپاک غلیظ وجود تو اس پاک سرزمین نو پاک فرمائے. صدر مجلس میر محفل جان محفل حضرت قبلہ صاحبزادہ صاحب، دیگر علماء حقہ، خالق کائنات ایسی پاکیزہ مجالس و اجتماعات دی برکات اور ثمرات سانو اور ساڑیاں نسلانو نصیب فرمائے. گرامی قدر بزرگوں، دین اسلام ایک ایسا عالمگیر مقدس پاکیزہ تھیوری ہے جدے پریکٹیکل دا نام مسلمان ہے.
مسلمان اگر نماز، روزہ، حج و تسابیح، کعبہ، روضہ رسول، مسجد، ممبر اور دیگر معمولات وہ مسلمان ہوئے اور باقی دنیاوی معاملات وہ مسلمان اپنے آپ میں شو نہ کرے، پھر وہ جس مسلک، جس قبیلے، جس فکر، جس پارٹی، جس جماعت نال ہے، وہ پھر چٹا ننگا منافق ہے۔ مومن او ہے جنہوں پل پل احساس ہوئے کہ میرا جس دین نال تعلق ہے وہ دین زندہ ہو جاوے دے، جس عقیدے نال میرا تعلق ہے اے مذہب دین عالمگیر دین ہے، اے دین میرے دنیاوی اور دینی جملہ معاملات کے اندر اے میرا نگہبان، رہنما اور ایسا حسین پاکیزہ ادھے امور نے کہ میں انجام دیواں میرے واسطے ایک قابل فخر اور قابل رشک ہے۔ مسلمان نو اس ویلے اپنے طور دے ہوتے یہ فیصلہ کرن لگیاں دیر نہیں کرنی چاہیے کہ وہ مجبور ہو کے اسلام نہ لے یا مسرور ہو کے اسلام نہ لے۔ اگر وہ مجبوراً اسلام نہ لے بھی چلو نماز روزہ باقی مسلمانہ والے عمل کر لے، اور جدو بات آئی تجارت دی، سیاست دی، باقی معاملات دی، رشتے ناتے، خوشی غمی دی، اس ویلے آکھیا اتھے کتھے دین نو گھسیٹی پھر دے ہو، ایدے وچ دین دی کیڑی گل ہے؟ پھر انہوں پرواہ نہیں کرنی چاہیے، انہوں چٹا ننگا کہہ دینا چاہیے کہ میرا دین نال کوئی تعلق نہیں، کیونکہ دین بے شرم اور بے حیا بندے نو برداشت کر سکدا نہیں۔ منافقت نال چلنا وہ کیونکہ اسلام دی بدنامی دا باعث ہے۔ اسا پوری دنیا نو یہ باور کرانا ہے کہ اسلام ہر معاملے وچ سچا بھی ہے اور سارے مذاہب و ادیان تو اچا بھی ہے۔ دنیا دا کوئی پہلو ایسا نہیں ہے جیڑا دین اچ آکے او دی برکات اور او دے سمرات سانو اس قدر محسوس نہ ہوئے کہ اسی فخر نال سر چک سکیے۔ الحمدللہ اسلام پوری پاور، پوری طاقت اور پوری جرت نال پوری کائنات تے اج بھی اپنا جھنڈا اچا کر کے کھڑا ہے۔ اور اگر تواڈے میرے بچے، ساڑی نسل، ساڑی سستی، ساڑی کاہلی اور کم علمی دی وجہ تو اگر اسلامی تعلیمات تو مکمل طور تے آشنا نہ ہوئے تو پھر یہ مطلب ہے کہ اسی اپنے نسلہ تک اسلام دی خصوصیات منتقل کرن وچ بدقسمتی نال ناکام ہو نامراد ہو چکے ہیں۔ وہ رزلٹ یہ نکلے گا کہ پھر دشمن دین تے اتے انگشت نمائی کرے گا۔ کروڑا ارباں خرباں دی پیشکش بھی تسی سکھ نو کرو تے وہ پگڑی اتارن لئی تیار نہیں ہوئے گا، جبکہ مسلمان نو دی کوئی پرواہ نہیں کہ وہ صبح دی نماز پڑھ کے، تہجد پڑھ کے، تسبیح پڑھ کے وہ اپنے ہاتھ نال چوئی ہوئی گاں مجھ دے دودھ وچ پانی پا کے اضافہ کر کے وہ سب تو پہلے اپنے دین نال غداری دا مرتکب ہو رہے ہوں گے۔ انہوں کوئی پرواہ نہیں وہ دکان تے بیٹھ کے مرچ وچ ملاوٹ کرے، وہ دودھ وچ ملاوٹ کرے، وہ گھی وچ ملاوٹ کرے، وہ اجناس وچ ملاوٹ کرے، انہوں احساس نہیں ہے۔ تو جدو احساس نہ ہوئے تو یہ مطلب ہے کہ وہ دین دا نقصان کر رہے ہیں۔ یہ نہیں ہے کہ دین صرف مولوی تے پیر نال جڑے، ایسا نہیں۔ جیڑا یہ سمجھدا ہے وہ بھی دنیا دا چول ترین انسان ہے۔ وہ دی وجہ کہ ہر بندے نو احساس ہوئے کہ دین میں نو براہ راست عزت دیتی ہے، ہر بندے نو، توانو میں نو سب نو عزت دیتی ہے دین نے۔ ہاں البتہ دین دی کوالٹی ہے کہ دین ہر فرد کو امتحان نہیں لینا، آزمائش چند ایک نو دین پاندا ہے، عزت ہر ایک نو دیندا ہے۔ وہ دی بھی وجہ ہے کیونکہ اسلام دا کیس بڑا سینسٹیو ہے، حساس ہے۔ اگر تھڑکو پھڑکو بندے کو میرے ورگے کمزور بندے کو امتحان لوے تے اگر وہ ڈول جائے تو پھر کیونکہ انسلٹ دین دیئے۔ اللہ نے اس دین دے واسطے آزمائش لئی وہ مقتدر اور صاحب استقامت چنے نے کہ جڑے کسے بھی تھان دے اتے ڈول سکدے نہیں۔ تسی اے بیکھ لو کہ وہ تاجدار صداقت ہون یا شاہ سوار کربلا ہون یا پھر خندق حنین تبوک دے مراحل ہون وہ سامنے رکھ سکدے ہو۔ اسلام براہ راست ہر فرد نو عزت دے رہے ہیں، تو انو میں نو سب نو عزت دے رہے ہیں۔ مثلا تسی یہ بیکھو کہ توڑے انڈیا دا بہت ہائی کوالیفائیڈ جج، جرنل، وزیر، مشیر، کیمسٹری، فزکس، بائیو پڑھن والا، گولڈ میڈل لین والا وہ گائے دا پیشاب پی رہے ہیں، اور تیرے میرے معاشرے دا ان پڑھ بچہ گائے دے پیشاب کل بچ رہے ہیں۔ تھوڑا جا غور کرو انہوں کون نہیں بچا سکیا اور تیرے بچے نو کیڑی شے بچا گئی۔
جبکہ وہ جج کیمسٹری بھی پڑھ چکے ہیں، بائیو بھی پڑھ چکے ہیں، وہ پائلٹ ہے، وہ جج ہے، وہ وزیر ہے، وہ مشیر ہے، وہ سب کچھ پڑھ چکے ہیں، لیکن قائد پیشاب تو پلیدی تو بچ سکیا نہیں۔ تیرا میرے معاشرے دا ان پڑھ بچہ قائد پیشاب تو بچ رہے ہیں، وہ آندھا میں نو ماں دی لوری وچ جیڑا دین ملے ہے، میں نو محمد دے دین نے پلیدی تو بچا لے۔ بیمار بندہ گھر جا کے سبحان اللہ کہ باقی اتھے تھوڑا یہ ٹرائی مار سکتا ہے۔ گویا اسلام ہر بندے نو براہ راست عزت فراہم کر رہے ہیں۔ اسی طرح نال اگر سوچو تیرا میرا بیٹا یورپ، امریکہ، برطانیہ اور دیگر ممالک مزدوری کر کے بھی وہ سور دے گوشت تو بچ رہے ہیں، اتھو دا جج، جرنل، وزیر، مشیر وہ سور دا گوشت کھا رہے ہیں۔ دسو کہ انہوں کون نہیں بچا سکیا؟ تیرے میرے پتر نو کیڑی شے بچا گئی ہے؟ وہ ہزارہ میل دور بھی کھڑا ہو کیا کہے گا اماں دی لوری تے ابے دی تربیت وچ ملے ہوئے محمد دے دین نے میں نو سور تو بچا لیا ہے۔ تھوڑا جو ہور ہولی بولو۔ ایدہ مطلب ہے کہ اسلام براہ راست عزت فراہم کر رہے ہیں۔ یورپ اندر 11 سال دی بچی اپنے بھائی نال بدکاری کر کے ناجائز بچے دی ماں بنیوں نہ جشن منایا ہے۔ سگی بہن سگے بھائی نال بدکاری کر کے وہ جشن منا رہے ہیں کہ چھوٹی ماں بھی معاشرے پروڈیوس کروا دیتی ہے، انٹروڈیوس کروا دیتی ہے۔ لیکن تساں دسو بھئی ساڑھے ہاں اگر سکول سٹاپ تے، کالج سٹاپ تے، گھر وچ چاچا بابا بڑا بھائی عدم موجودگی وچ، انہاں دی عدم موجودگی چ چھوٹا بھائی فیڈر پیمن والا بچہ ایک ہاتھ نال فیڈر پڑے ہوئے، دوجی ہاتھ انہیں اپنی وڈی آپی دا پھڑ کے انہوں بس سٹاپ تک چھوڑن چلے تے کدے اس اپنی بہن بیٹی نو پوچھو اپنے آپ نو کتنا محفوظ محسوس کر رہی ہے کہ او آندیے میں محفوظ ہاں کیونکہ میرے ہاتھ وچ میری عزت دے محافظ میرے ویر دا ہاتھ تھے۔ یہ سب کچھ مصطفیٰ دے دین نے دیتا ہے۔ تھوڑا جو ہور ہولی بولو تاکہ کوئی فوت ہی نہ ہو جائے توڑے۔ اسلام پل پل عزت جیڑا سمجھدا ہے، اور یاد رکھو جیڑا قبیلہ پارٹی جیڑی نال بھی تعلق ہے دنیا دا فاسٹ بغیرت ہوئے جنہوں اسلام تے فخر نہیں۔ ہولی ہولی بولو، ہولی ہولی بولو، ہولی ہولی بولو۔ جیڑا نچ کے آکھے میری پارٹی فلانی، جیڑا ٹپ کے آکھے میرا قبیلہ فلانا، او میرا خاندان فلانا، او میری نسل فلانی، یہ دا مطلب ہے او دی ماں دی کمینگی، او دے پیو دی، او دے کمینگی شامل ہے کہ انہوں دسیا نہیں ہے کہ پتر فخر اپنے قبیلے تے نسل تے پارٹی تے نہیں کرنا۔ مومن فخر جدو بھی کردا ہے وہ اپنے دین تے کردا ہے۔ تھوڑا جو ہور ہولی بولو، تھوڑا جو ہور ہولی بولو، کیونکہ سانو سب کچھ اسلام نے دیتا۔ تسی جنیاں برادریاں نے مختلف ویکھ لو، پھر تسی گوگل تے سرچ کر لو، ہر برادری تقریباً موسٹلی تواڈے قریب قریب جڑے ممالک دیا سرحداں نے اتھے پائی جان گیا۔ ہر برادری جنہیں بھی نے ہندو، سکھ، عیسائی، دیگر جتنیاں بھی برادریاں نے وہ تو انہوں مختلف مذاہب وچ پائیاں جان گیا، لیکن جدو بھی فخر کرو نا برادری تے نہیں کرنا۔ ہولی ہولی بولو، ہولی کدے بھی برادری تے فخر نہ کر، فخر جدو بھی کریں دین تے کر۔ ہولی بولو، تھوڑا ہور ہولی بولو۔ جیڑا بندہ پہلی باری کسی چنگی تھا تے پھسے وہ منہ تلے رکھے، باقی ذرا محبت نال بولے۔ فخر اسلام تے کرنا ہے، اور جدو امت نے اسلام تے فخر شروع کیتا وہ تو دنیا دی کوئی طاقت محمد عربی دی اس امت نو کمزور نہیں کر سکتی۔ اقبال فرماتے ہیں شور ہے ہو گئے دنیا سے مسلمان عبود، ہم یہ کہتے ہیں کہ تھے بھی کئی مسلم موجود، وضع میں تم ہو نصارہ تو تمدن میں حنود، یہ مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود، یوں تو مرزا بھی ہو، سید بھی ہو، افغان بھی ہو، تم سبھی کو چھو بتاؤ تو مسلمان بھی ہو۔ جدو امت نو اپنے اسلام تے فخر ہوئے گا، تعارف اسلام، میری عزت اسلام، میرا فخر اسلام، میرا سب کچھ اسلام، پھر دنیا محسوس کرے گی کہ انہاں نو اسلام پل پل عزت فراہم کر رہے ہیں، انہاں نو اسلام تے ناز ہے۔ اور اسی شکر ادا کرنے کائنات کے اندر کوئی تعظیم تعلیم ایسی نہیں ہے جڑی محمد دے دین دے برابر ہوئے صلی اللہ علیہ وسلم، کیونکہ تمام مذاہب ادیان انہاں دی تعلیمات مسخ کر دیتیاں گئیاں، مصطفیٰ دے دین دی تعلیم دی ایک ایک روایت اور ایک ایک آیت قرآن دی صورت اور مصطفیٰ دے فرمان دی صورت الحمدللہ اج بھی چمک دمک رہی ہے۔ تو گویا آؤ میرے نبی دے پیارے غلاموں،
اگر امت اپنے زوال نو پھر کمال اچ بدلنا چاہتی ہے اجے بھی کچھ نہیں بگڑیا. زندگی دی شام ادو ہونی ہے جدو کسے نے پھٹے تے سٹنا ہے, پھر کسے موڈے تے چکنا ہے, پھر کسے نے کھڈا کھٹ کے سانو پور دینا ہے. شام ادو ہونی ہے, اجے ہوئی نہیں. شام ہون والی ہے تے سیاںا ہوئے جڑا شام ہون تو پہلا سدھر جائے. آؤ سمریے انج, سدھریے انج, پارٹیاں رکھو, مسلک رکھو, جماعتاں رکھو, قبیلے رکھو, قوماں رکھو, سب کچھ رکھو, لیکن سب تو اچھا محمد پاک دے دین دا علم رکھو. اور یہ دین اسلام پھر کانڈ نہیں لگن دے گا, دین پھر تو انہوں کمزور نہیں ہون دے گا. لیکن یہ دے واسطے ضروری ہے دنیا چ ہر بندے نو دا لگ سکتا ہے, استاد نو, پیر نو, اما نو, بابے نو, رشتہ دار نو. رب رسول نو دا نہیں لگ سکتا. میرا رب پھر چندہ خالص. ادیاں نے محراب والا کچھ کر رہے ہونا ہے, منبر والا کر رہے ہونا ہے, خانقاہ دا گدی نشین کر رہے ہونا ہے. میرے رب دا اپنا امر ہے. او میرا رب جدو چکدا ہے وکیلاں وچوں محمد علی جناح نو چک لیندا ہے, او بیرسٹراں وچوں علامہ اقبال نو چک لیندا ہے, پولیس ملازمہ وچوں غازی ممتاز حسین قادری نو چک لیندا ہے. میرا رب جدو چندا ہے پھر فارن کوالیفائیڈ سٹوڈنٹس وچوں غازی عامر عبد الرحمان چیمہ نو چن لیندا ہے, پروفیسراں وچوں نور بخش توکلی الیاس برنی نو چن لیندا ہے. اے میرا رب جدو چنن تے آندا ہے پھر وقت وزیر اعظم وچوں ذوالفقار علی بھٹو کولو کم لے کے دسدا ہے کہ میرا رب کم لے سکدا ہے. تساں دے انج ہو جائے گا, میرا رب انج نہیں کردا. پھر جدو عنایات فرماندا ہے دنیا ویکھدی رہ جاتی ہے. لیکن وہ دے لئی ضروری ہے کہ اپنی نسلاں نو باور کراؤ, کیونکہ اس ویلے گناہ طاقتور ہو چکے ہیں ساڈی سستیاں دی وجہ نال. گناہ طاقتور ہو چکے ہیں. وی سی آر دا دور گیا, سی ڈی پلیئر دے دور گئے, کیبل نیٹ ورک دے دور گئے. ہن موبائل کمیونیکیشن دے ذریعے ہزار ہاں خرافات غلاظتاں تیرے میرے بچے دے دماغ تے ڈائریکٹ اثر انداز ہو رہی نے. انہاں تو بچن دی بہترین تدبیر ہے کہ اپنے بچے نو ٹائم دے, اپنی نسل واسطے ٹائم کڈ. تیرا پتر جج بنے, وکیل بنے, وزیر بنے, بیرسٹر بنے, سی اے کر لوے, کیمسٹری فزکس بایو ماسٹر کر لوے. کسے دن انہوں بٹھا جی میں لت چاڑ کے چاہ دی چسکی لے کے یارہ نال دا پلانا ہے نا. کیا بنا عمران کا, کیا بنا زرداری کا, کیا بنا نواز کا, کیا بنا سٹاک ایکسچینج کا, کیا بنا ڈالر کا. اے دی بجائے کدے بچے نو سامنے بٹھا کے پتر پڑھ گئے جی میں مر جاواں غسل آپ دینا ہی یا کرایہ دا بندہ لب دیں. بیمار بندہ تھوڑا جا ہولی بولے کیونکہ دے مرن دا خطرہ ہے, باقی بول سکتے کدے نال بٹھا لے کیونکہ تو نہیں مرنا. دنیا دا چول پیو ہوئے جیڑا زمین دے کے مرے تے پتر نو دین دے کے نہ مرے. وہ دنیا دا چول پیو ہوئے کہ جی دے پتر نو جنازہ ہی نہ آندہ ہوئے. پوچھ لے بچہ جنازہ پڑھ سکنے کہ نہیں میں جو مرا میرے نال وفا کرنی ہے, جداد تا تو وارث ہے, تے اے دا ردہ سمنو غسل بھی آپ دینا ہے یا کرایہ دا بندہ لبنا ہی. اس سے واسطے تیرے میرے پاک نبی فرمایا سیانہ بندہ کون ہے, مربیاں آلہ, پراپرٹیاں آلہ. فرمایا نہیں, جنہوں موت یاد ہے. ہولی ہولی بولو, ہولی ہولی, جنہوں موت یاد ہے. اے جنہوں نے کندھے تے ایسا چاہیا صرف انہاں نہیں مرنا, آپاں بھی مرنا ہے. تے چنگے بن کے مریے کہ مریے تا پتر جج بھی ہوئے, غسل بھی آپ دے وے, جنازہ بھی آپ پڑھاوے, مڑ چس سے تیرے پڑھا من دی. انہوں نے دنیا استادہ سکھائی ہے, دین اما ابے سکھایا ہے. پتہ تاں لگے نا کیونکہ ہون عجیب دور چو سے گزر رہے ہیں, مشکلات دے دوری چوں, حساس دور. حضور فرمایا میں ویکھ رہے ہیں تو اڈے گھراں تے خطرات فتنے بارش دے قطریاں طرح گر رہے ہیں. ہون او قطریاں دا دور ہے, ہر بندہ فتنے اچ ملوث ہے. انہوں روکن واسطے کی ضروری ہے, اپنے بچیاں نو اے دس, وہ پوچھن تے اسلام دی عظمت دس, وہ پوچھن تے اسلام مسلمانہ دی دلیری دس, انہاں دی جرت دس, انہاں دی غیرت دس. جن لوگ پوچھ دینا کیا کرو گے, انہوں کو کی کریں گے. ساڑھے کو کامیاب لوگاں دا لشکر ہے, دو چار نہیں. ہولی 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 ہولی. کسے کو دو چار کامیاب نے, محمد پاک دے دین ہے سارے کامیاب نے. بیمار ہو کے نہیں, ہوشیار ہو کے بولو نا. وہ کسے استاذ دے چار شگرد, دو شگرد, پانچ شگرد کامیاب نے. محمد پاک دے سارے شگرد ایڈے کامیاب نے کہ تمغے رب نے خود ایران فرما کے دیتے ہیں.
جنہاں دے بارے قرآن اعلان فرما رہی ہے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ وأولئک هم الفائزون۔ جیڑا قرآن تے سبحان اللہ کر دے موڑے چ نہیں منہ تلے رکھے باقی ذرا محبت نال بول سکتے ہیں۔ آؤ اپنی بچیاں نو دین نل جوڑیے، قرآن نل جوڑیے، نبی دے فرمان نل جوڑیے۔ مزہ تائیں تیرا میرا بیٹا انجینئر ہوئے، ڈاکٹر ہوئے، پائلٹ ہوئے، جج ہوئے، وکیل ہوئے، لیکن صبح اٹھے تے پہلے ماں دیاں جتیاں سدیاں کرے، ابے دے جوڑے سدھے کرے۔ پھر مزہ تائیں کہ وہ گھروں نکلن لگیا اماں دے پیر چمے، ابے دے ہاتھ چمے، کسے دی بہن بیٹی ویک کے نظرہ جھکا کے دسے کہ میں طوائفاں دی اولاد نہیں ہاں، میں شریف ماں دی جھولی اچ پلے ہاں۔ مینو اماں گھروں نکلن لگیا اس بات دا احساس دلایا کہ بچیا یہ ذہن اچ رکھی جے کسے دی گلی چو کسے دی بیٹی گزرے تا اپنی گھر اچ بیٹھی بہن بیٹی نو یاد رکھی، کسے دی بہن لئی شرم پیدا کر، حیا پیدا کر، کسے دی ماں لئی احترام پیدا کر، کسے دے پیو نو عزت دے تک معاشرے وچ تیری چال ڈھال مزاج تیرے انداز تیری شرم تیری غیرت حمیت نو ویکھ کے سب تو پہلے لوگ آکھن ماں چنگی آئی لوری چنگی دتی ہے، پتر چسر نظر پہ آندا ہے، پیو حرام نہیں کھوایا حلال کھلایا ہے، پتر دے وچ نظر پہ آندا ہے۔ تیری چال ڈھال دسے گی جدو تیرے میرے مزاج چ دین ہوئے گا، کردار چ دین ہوئے گا، معاملات و معمولات چ دین ہوئے گا، پھر لوگاں نو دکاناں تے جا کے تبلیغ کرن دی لوڑ نہیں پڑنی، پھر گڈیاں تو اتردیاں مسافراں نو دین دسن دی لوڑ نہیں پڑنی، مسیتاں دے بوئے تے کھڑے ہو کے دین دسن دی لوڑ نہیں پڑنی، پھر اپنے پنڈا علاقیاں تو باہر نکل کے دین دسن دی لوڑ نہیں پڑنی۔ جدو سچائی امانت شرافت دیانت غیرت حمیت اسی اوڑنا بچھونا بنا لواں گے قسم رب کعبہ دی، پھر تو تردا جائے گا خواجہ غریب نواز طرح، داتا علی حجویری طرح، شاہ رکن الدین بہاؤالدین طرح، تو تردا جائے گا محمد دین دا جھنڈا اونچا ہوندا جائے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ لیکن اساں یہ بات پریکٹیکلی اپنی زندگی وچ لے آواں گے، ہر ایک فرد اسے لئے اقبال فرما دینے لوگو انہاں معاملات تے تھوڑا جیا غور فرما لو۔ اقبال دے خدائے لم یزل کا دست قدرت تو زبان تو ہے، اقبال فرما دینے یقین پیدا کرے غافل کہ مغلوب گماں تو ہے، پرے گئے چرخ نیلی فام سے منزل مسلمان کی، ستارے جس کی گرد راہوں وہ کارواں تو ہے، سبق پڑھ پھر صداقت کا شرافت کا شجاعت کا، لیا جائے گا تجھ سے کام دنیا کی امامت کا۔ جدو قوم اس قدر تقسیم ہوئے گی، دنیاوی معاملات انج مست بے خود ہو جائے گی، پھر سب تو پہلے بھول جائے گی کہ میں نو پالن والا کون ہے۔ جدو بندہ پارٹی دے عہدے وچ کرسی دے نشے وچ اقتدار دی طاقت وچ بھول جائے کہ پالن والا کون ہے، پھر رشوت بھی لوے گا، حرام بھی کھائے گا، زنا بھی کرے گا، بدکاری بھی کرے گا، ناپ تول وچ کمی بھی کرے گا، پھر خرابی کرے گا، کیونکہ وہ بھول گیا ہے کہ پالن والا بندہ نہیں ہے۔ میں اپنے بچے اپنی ایفیشنسی نال نہیں پال سکدا، زبان ہو کے نہیں پال سکدا، میں بزنس تجارت نال نہیں پال سکدا، میں نو احساس
احساس ہوے بحثیت مسلمان کہ میں اس رب دا بندہ جڑا کیڑیاں نو پتھراں وچ پال رہا ہے، او اشرف المخلوقات نو کدے بھکھا نہیں مارے گا۔ پھر میرا نغمہ تے ترانہ تے سوچ بچار وچ پریکٹیکلی تصور ہوئے گا، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ پھر میں میدان چتر کے دساں گا میرا کاروبار سکھ نال کیوں نہ ہوئے، انہوں پتا ہوئے گا میں جدو ڈن کر دینا مڑ پھرنا نہیں آ کیونکہ میں مسلمان ہاں، میری شراکت ہندو نال انہوں پتا ہوئے اے پھر نہیں سکتا کیونکہ مسلمان ہے، لین دین عیسائی یہودی نال ہوئے انہوں پتا ہوئے اے محمد پاک دا امتی تے نوکر ہے، اے کٹ تے سکتا ہے، اپنے نبی نو شرمندہ نہیں کر سکتا کیونکہ انہیں پل پل دسنا ہے میں دیوبندیاں یا وہابی، میں سنی یا شیعہ، میں کیڑی پارٹی نال آئے سب کچھ بعد ہے، کیونکہ تیرے دشمن نو احساس ہوئے تیرے مسلک بھی جدا ہو سکتے ہیں، پارٹی بھی وکھو وکھ ہو سکتی ہے، تیرے قبیلے برادری زبانہ لینگویج لہجے وکھو وکھ ہو سکتے ہیں، لیکن جدو بات تیرے نبی دی آئے گی تیرے اسلام دی آئے گی پھر تو کٹ سکنا ہے، محمد دے دین تے کمپرومائز نہیں کر سکتا۔ ایک دو کران گے جدو ہوئے گا پھر امت نو کوئی دنیا دی طاقت کمزور نہیں کر سکتی۔ جدو احساس ہوئے کہ میں چنگائی کراں گا، تسی ویکھو حضور فرماندے ہیں قیامت والے دن میری امت دیاں جنتیاں دیاں صفاں زیادہ، حالی بولو غلاموں تھوڑا جیا غور کرو، 1.25 لاکھ نبیاں چوں جس نبی دے کھاتے رب نے سانو پایا ہے وہ صرف نبی نہیں بلکہ سارے دا امام ہے، امام اہل سنت مجدد دین و ملت حضرت سیدی امام احمد رضا قادری آپ ارشاد فرما دینے اگر میرٹ رب بندیانو نبیاں نال جوڑ دا تو اسا ایڈے کمزورا کہ ساڑا میرٹ بندہ ہی نہیں کسے نبی دے کھاتے چاندے اسی سوست کاغلی والے ساڑا میرٹ کی بندہ ہی بھئی، ساڑا مزاج کیے اسا نماز پڑھ کے فجر دی، تہجد پڑھ کے، نماز پڑھ کے، تسبیح پڑھ کے، سپارہ پڑھ کے، فائل چکی، دعا کرنا خیر ہے، برات کیس کرایا ہویا ہے دعا کرو، میرٹ ہے ویسا فیس بک تے 11 دی تعداد 5000 ہے، سگے پیران البول چال بند کوئی نہیں، میرٹ ہے وے ملتان تو پرے دی گل کر رہے ہیں ناراض نہ ہونا، قربانی دا جانور میرے کول جڑا ہے وہ ماشاءاللہ 5 لاکھ دا 10 لاکھ دا 20 لاکھ دا ہے، تے میرے سگا بھرا میری سگی بہن دے گھر فاقے نے میرٹ ہے وے، میرے گھر ماشاءاللہ روزانہ 10 ڈشاں پکدیاں نے، میری بڑولی اچ دانے موجود نے، میرے پڑوس اچ دھیاں بہناں بیٹیاں بھانجیاں بھتیجے بھکھے بیٹھے نے، میرٹ میں رہے وے، میں اپنی دھینوں 50 لاکھ دا جہیز دیتا ہے، میرے نال میری بھانجی بھتیجے پڑوس دی دھی اپنے پیو دے بوئے تے بیٹھی بیٹھی بڈھی ہو گئی، اے میرا میرٹ میں اپنی دھی دا جہیز بھی کھاون لئی پنڈ دیاں بیبیاں نو صد کے آکھیا میری دھی دا جہیز ویکھو، مینوں ذرا شرم حیا نہیں آئی کہ جہیز ویکھن والیاں یتیم بچیاں بھی نے، ایک ایک برتن تے ایک ایک ٹی سیٹ تے ایک ایک ڈنر سیٹ تے ایک ایک بستر تے یتیم دھی دا دل پہ ٹوٹدا ہے، چودھری ظالماں دس تے سہی نمازاں نو چلے پا، تیری عبادت کس کم میں؟ اسلام دا معیار تے وے بیوہ عورت دی موجودگی ہے، چپڑی سوانی نال ہنس کے نہ بولو دا دل نہ ٹوٹے، اے ہے مصطفیٰ دا دین، زندہ بندہ تھوڑا جے بول سکتے باقی مطلب
اس تصور کوئی ہے تے کائنات دین لے آؤ خلاصہ رکھ کے پڑھاون والے استاد نو کی پتہ اسلام کی ہے پھر رزلٹ کی نکلدا ہے بچہ کرکٹر ہو سکدا ہے بلے باز ڈبے باز جوئے باز کبوتر باز ہر باز ہو سکتا ہے غازی ممتاز نہیں ہو سکتا بیمار بندہ ہولی بولے اور پھر جو روندے ہو استاد جی دعا کرو پتر آنکھیں نہیں لگدا پیر جی کوئی تویز دو بہو آنکھیں نہیں لگدی تھی آنکھیں نہیں لگدی میں پوچھنا چاہواں گا تو جو تھی پتر نو دین نہیں دسیا ہن تیرا پتر بھی بڑا ہو کے بیچارہ انہیں اداکار فنکار گلوکاراں نو جانے آئے جے تو اپنے بچے نو سلان لگیا او میری عفت ماں بہن بیٹی انہوں سلان دیا خالد بن ولید دا قصہ سنایا ہوندا انہوں سلان دیا پاک حسین دی داستان سنائی ہوندی انہوں سلان دیا حسن حسین دیا گلہ سنائیاں ہوندیاں انہوں سلان دیا ابو بکر عمر عثمان علی دی سٹوری سنائی ہوندی پھر تیرا بیٹا بڑا ہو کے اداکاراں فنکاراں اے بدکاراں گلوکاراں دیا گلہ نہ کردہ ہو محمد پاک دے یاراں دیا گلہ کردہ نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری ہر صحابی نبی جدو اساں دسیا ہو رہے بچے وہ کو جی پکائے ہے میں دیکھ رہے ہیں ایک بدکار بازاری عورت ٹیلی ویژن پہ انہوں پوچھا ہمارے ہیرو سلطان صلاح الدین ایوبی انہیں کہنے ساڑھا نہیں ظاہر ہے جیڑی گھنگروہ دی تالج پلی ہوئے او دا کردار او تے صلاح الدین ایوبی نے اپنا ہیرو نہیں مندی نا بیٹھے ہو تھوڑا جے چلو سیری اعلان دیا کرو میں نے پتہ لگے بھی تسا تشریف فرماؤ تھوڑا جے ہو رولی بولو لیکن اساں دسنا ہے کائنات چ سچا دین مصطفیٰ دا دین اچا دین کملی والے دا دین ہے اے دی ہر پہلو اچا ایدہ ایک پہلو آلہ کسی نے انگریز نو پوچھا تو تے محمد دے دین دا دشمنہ میں تیری تے ہر کلم ہمیشہ محمد دے دین دی مخالفت تے چل لیے کتابہ لکھیاں نہیں مڑ کلمہ کیوں پڑھ لیے انہیں کیا خلاف لکھ دیا تحقیق کر دیا ایک گل پڑھی ہے محمد دے دین دا گرویدہ ہو گیا صلی اللہ علیہ وسلم نے کیا کی پڑھی ہے آندہ ایک مصطفیٰ دا امتی آکے آندہ میرا بچہ گم ہو گیا دعا کرو آکے اتھے بیٹھے ہویا اس سے غلام نے انہاں دے غلام نے آکھیا انہوں پوچھو اے دے بچے دا رنگ قد کپڑے آکھے انہیں دسے دوے صحابی نے آکھیا ایو جے رنگ دا قد دا کپڑیاں والا بچہ بالا نال فلانے دے باغچ میں کھیڑ دیا بیک کے آیا اتنی گل سنیے تے اترائے دن تو بال نو ڈھونڈن والا پیو اٹھیا تے جلدی نال جامن لگیا پاک نبی فرمایا رک جا رک کے عرض کی تھی جی آقا فرمایا اے دسا انہوں سدے گا کیویں بلاویں گا کیویں انہیں آکھیا میرا پتر لخت جگر رے نور نظر رے دل دا ٹکڑائے او دیا بھینا رو رو کے پاگل ہو چکی ہیں اممہ بوا نہیں چھڑ دی میری نیندہ اڑ گئیاں نے حضور نے دیکھیا شفقت پدری دے اندر موجہ پہ مار دی ہے حضور فرمایا پتر نہ آکھی جگر دا ٹکڑا نہ آکھی لخت جگر نور نظر نہ آکھی او دا جڑا نہ رکھی آئی انہوں نہ لے کے صدی آکھے عرض کیتا کریمہ ایڈی بریک بینی والی کوئی حکمت فرماؤ فرمایا جدو تو آواز دیوے گا ہوئے میرے آ بچے آؤ میرے آ سونے آؤ میرے آ لاڈے آ جدو تو انجا کھے گا تے ممکن ہے او دے نال کوئی یتیم بچہ بھی کھیڑ رہا ہوئے تے تیرے اس تڑپ تے لگن دی وجہ نال یتیم دا دل نہ ٹوٹے ہوئے ایڈے حساس دین دا نائی اسلام نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت توجہ ہے تھوڑا جو ہو رولی بولو کچہریاں دے کول جاؤ تے پتہ لگتا ہے انہیں جھوٹی گواہی دلانی ہے حاضر فلانا بندہ یار انج ہو گیا پریشانہ کی وجہ ہے او پتر بھرا عزیز فلان تھانے چ کوئی گل نہیں پریشانی والی کیڑی گل ایسے چو اپنے یہ دا مطلب پھر جرم کر لو
کیس چل رہے عدالت کوئی پریشانی نہیں، جج اپنے دا مطلب ہے پھر جرم کر لو، وزیر اپنے دا مطلب ہے پھر جرم کر لو۔ جدو ساڈا مزاج سٹینڈرڈ بن جائے گا پھر نسلاں نو کیڑے پاسے چھوڑیے، بالاں نو جنگل سٹیے۔ جدو آپ اساں ریپبلک بنانا برا رہے ہیں، خود اپنے بچیاں نو دس رہے ہیں کہ میرے کل مال ہے، طاقت ہے، پاور ہے، میں نو کوئی کچھ نہیں آکھ سکدا۔ پاک پیغمبر نے کی فرمایا؟ لوگا کیا فلا بڑے قبیلے دی عورت جرمے دے چوری کر بیٹھی ہے، معافی دے دو، قبیلہ بڑے او دے نال ہزاراں لوگ نے۔ سنو، جس بی بی دی قدمہ دی دھول چو قیامت تک تیری میری ماما نو عصمت و پاکیزگی طہارت پاک دامنی خیر چ ملنی ہے۔ کروڑا بہنا بیٹیاں ماما سیدہ زہرا دی نالین دی دھول توار دی ہے۔ پاک پیغمبر فرمایا اگر فاطمہ بنت محمد ویوں دی میں ہاتھ کٹن دا حکم دینا، اے ہے مصطفیٰ دا دین۔ جدو اساں دین اسلام دے ہر پہلو نو کمزور کران گے پھر اساں سمجھ لئیے کہ اساں نقصان پہ کرنے ہو۔ اے نہ سمجھیا کر کے مولوی پیر دا کم ہے، ایسا نہیں ہے دکان تے بے کے گھٹ تو لیا، حاجی صاحب نماز پڑھ کے بھی آیا تا دین دا نقصان پہ کرنا ہے۔ حج کر کے آ کے اگر جھوٹ بولی تے تو دین دا نقصان پہ کرنا ہے۔ صبح کا مج چوکے 8 کلو دا 10 کلو دودھ بنایا 10 کلو تے دین دا نقصان ہے۔ کسے نال کمٹمنٹ کر کے وعدہ کر کے پھر گیا تے دین نو نقصان پہنچایا ہی، رشتہ توڑی ہے تے دین نو نقصان پہنچایا ہی، اپنی انا تے دھیاں رسا کے بٹھائیں تے دین نو نقصان پہنچایا ہے۔ جدو اساں کمٹمنٹ تو پھر جاواں گے، معاملات تو پھر جاواں گے، پھر باہر دے لوگ آئے نہیں آکھنے آئے سنی پھر گیا یا شیعہ، وہابی پھر گیا یا فلانا، انہاں ایو آکھنے مسلمانہ دا کوئی دھرم ہی نہیں، مزاج ہی نہیں ہے، غیرت ہی نہیں ہے، حمیت ہی نہیں ہے۔ جدو ہر بندہ رول پلے کرے گا عالم کفر نو احساس ہوئے گا کہ محمد پاک دے دین نال تعلق رکھن والا مسلمان جس قبیلے فرقے جماعت تنظیم نال ہوئے وہ ہر معاملے چ لچک لے سکتا ہے۔ جدو بات مصطفیٰ دے دین دی آندی ہے پھر او دے نزدیک ہی ہوتا ہے کہ میرا مرنا جینا اسلام واسطے وے۔ حضرت سلمان فارسی نو کسے پوچھا توڑا نام کیے سلمان، ابے دا نام کیے اسلام، قبیلہ کیے اسلام، وطن کیے اسلام، آکے مطلب کیے؟ فرمایا میری عزت اسلام ہے، میرا تعارف اسلام ہے، میری غیرت حمیت شرافت سب کچھ اسلام ہے۔ میں جدو بھی لوگاں نو تعارف کراواں گا میں آکھاں گا دنیا وچ سب تو اچا تے سچا محمد پاک دا اسلام ہے۔ توجہ ہے؟ اسا کس نتیجے تے پہنچ چکے ہیں خود اندازہ کرو۔ میرے ملک دا معزز عدالت دا جج فیصلہ کر دیا کی کہہ رہے ہیں؟ لالی ووڈ کی فلم کا ڈائیلاگ یہ تھا، میرا معزز جج صاحب کہہ رہے ہیں، وہ عالیہ ہوئے یا عظمہ ہوئے، انہوں نے ججز صاحبان فلاں ڈرامے کا ڈائیلاگ یہ تھا، یہ فیصلہ ہے۔ ججمنٹ دین لگیا کہہ رہے ہیں خلیل جبران نے یہ کہا تھا، فلاں نے یہ کہا تھا۔ میں کہ جج صاحب دب کے کدو مرو گے؟ توڑے وچ کو غیرت دماشا ہوندہ تے تسا کہیں دے مصطفیٰ کے فرمان میں یوں ہے، رب کے قرآن میں یوں ہے، یہ میرا فیصلہ ہے۔ تھوڑا جی ہو رولی بولو۔ جدو انج دے کم کران گے پھر لوگاں نو کی دساں گے، میری تیری نسل پھر ہیرو کی نو سمجھے گی۔ کسے دے نزدیک ہیرو بل گیٹس ہوئے گا، کسے دے نزدیک ہیرو بازاری بدکار عورت ملالہ جیاں خلیز نو بنا کے پیش کیتا جائے گا، لیکن اپنی نسل نو دس دے میرے دین دا میری تاریخ دا ہیرو بل گیٹس نہیں ہے، اور میرے ہیرو دا نام ابو بکر صدیق کے، عمر فاروق کے، عثمان غنی ہے، مولا علی ہے، امام حسنین۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم
खत्म नबूवत साढ़े गां लोग फिर लिफाफा एंकर गिलाजत दे मारे जहालत दे मारे उन्हां दी तारीफ करनगे जिन्हां दा दीन नाल कोई ताल्लुक नहीं। अगर तुहाडियां मावां ने और तुहाडियां पियोवां ने हराम कमाई ते घटिया किरदार तो अगर दीनी शख्सियात नूं मुतारफ नहीं कराया ते कौम दा कसूर ते नहीं ना। तवज्जो है कि नहीं? यानी जानबूझ के यूरोप ने ये किया, अमेरिका ने ये किया, फलां ने ये किया। तो दिमाग में घुस चुके अमेरिका यूरोप मोहम्मद के दीन के बारे में बताते हुए क्यों मौत पड़ती है। वो यूरोप में बतख क्रॉस करे रोड पुलाव हो जाते गए। यूरोप में इंसानी हुकूक की बड़ी बात है। मैं क्या तोरा बोरा दिया गारा च इंसाना नु घर कह कीते मती तला लिया नवा शहरा लिया कीते। बोलो तो सही, थोड़ा जो होर होली बोलो। अफगानिस्तान दिया तोरा बोरा दिया गारत इंसाना नु गर्क कह कीता उसे यूरोप अमरीका। कश्मीर दी बेटी 70 साल तो की जान नु रो रही है यूरोप अमरीका। शाम दे महल नु शाम दे महलियां नु खाको खून दिया गलियां च कह बदलिया यूरोप अमरीका। फलस्तीन दिया धियां ते दिन दिहाड़े टैंक चढ़ाए यूरोप अमरीका। हकूक के इंसानी विचों तैनू निकाल दिता गई है। लेकिन आलम कुफर नू दस दे कायनात विच ओ मुहम्मद पाक दा दीन है जेड़ा अज भी कह रहे हैं एक जान दी हिफाजत कुल इंसान दी हिफाजत ए दीन इस्लाम। एक कत्ल इंसानियत दा कत्ल ये है मेयार इस्लाम। हौली हौली बोलो। फला बहुत सखी है वो बहुत आला है उसने तो ये किया उसको कोई मजहब ही नहीं है। मैं कह ए बकवास जरूर करनी है कि मजहब नहीं है तो सब मजहब वाले आंदा दसो। उस सखावत किसको कहते हो? किसे बैतुल माल दी मशीन यतीम धी नू पकड़ा के फोटो खिंचने वाला सखी है। 10 किलो दा थैला आटे दा दे के लोगां दियां गरीब धियां भैणां यतीमां दे फोटो खिंच के फेसबुक ते यूट्यूब ते अखबार ते चढ़ावण वाला सखी है। जिस मुल्क दे अंदर 6 धियां दा बाबा 2 पुत्रां दा पियो ठीक 2 दिन बाद ओदी बेटी दी शादी आई सस्ता आटा लैंदा लैंदा ट्रक तो डिग के मर गई है। क्योंकि मरिया तां है कि मुल्क बिगाड़ा दे हाथ च अगर कोई मुहम्मद दा नौकर होंदा ते कह रहे होंदा दरियाए नील पे कुत्ता भी प्यासा मारा गया तो उमर को जवाब देना। जदों साडा मिजाज इंजे तुहाडी गल नहीं कर रहे नाराज ना होना। जदों बांदर तरह सा उन्हां दी गड्डियां अगे नचना है ते मुड़ खून विच लथपथ फीडर पीवण वाली धी नूं वेख के परेशान क्यों होंदे हो? जदों उन्हां दी गड्डियां अगों बांदरा तरह नचना जिन्हां नूं ना दीन दा पता ना शरीयत दा ना मुल्क दा पता है। तुसां दसो बई तुहाडे घर मेरे घर च रुपया पे होवे सिर्फ 10,000 ते महीना गुजारना होवे 2 महीने गुजारने होवे ते रोजाना मच्छी खावन अपना वड्डी गड्डी ते शहर जावांगे ना। बोलो देसी कुकड़ी पकावांगे ना साढ़े कोल रुपया 2,000 रुपया या 10,000 रुपया सा महीना गुजारना की करांगे? फिर कोशिश करांगे गड्डी गारी रवे 2 महीने औखे सौखे कटिए ताकि किसी को हाथ ना फैलाना पवे। लोग आखणगे बगैरतियां घट करवा। जदों मेरे मुल्क च टोटल पे है 6 अरब डॉलर ओदे विचों बाकी सारे उधार दे पैन ते साडा 1 अरब है वो भी घट है ते मुड़ भी 100 वजीर होवे ते हर वजीर दे अगू हजारां सैकड़ों गड्डियां होवन ते मुड़ भी उन्हां दियां बगैरतियां ना पईयां मुक्कन ते दा मतलब की है? साडे वर्गी कोई तमाशबीन कौम भी दुनिया विच है? हौली हौली बोलो हौली हौली। साडे कोल सानू पैसे नहीं दे रही बाहर दी दुनिया आंदी है इस कौम नू की देइए? असा सलाह वाले पैसे भी खा जाइए। अल्लाह अकबर हैं जाग रहे हो? जेड़ा बंदा नाराज है थोड़ी जी देर बूथा तले रखे बाकी जरा मोहब्बत नाल बोलो। मैं ना गुनहगार अखां नाल वेख्या कई अपने इलाके दे सरदारां नू वेख्या उन्हां दियां धीयां दे जहेज विच सलाब दे विच मिलियां होईयां तुर्की वालियां रिदाइयां भी जहेज विच गईयां ने। जाग रहे हो? जदों मिजाज इंज होवे फिर माशाअल्लाह इंज ही होंदा है। इस्लाम दा फलसफा किया मैं तैनूं दस्सां ओ जिन्हां दा
ہیرو نچن ٹپن والا ہے انہوں نے مبارک میرے ہیرو دا نام ہے امام حسن مجتبی گھر دا سارا سامان چا کے چوک چ رکھیا نے لوگ آکھیا وجہ کی ہے فرمایا میں چاہنا میرے کولو کوئی منگ کے شرمندہ نہ